وہ بابا فرید رحمت اللہ علیہ ننکانہ دے اندر ہے نا سکھاں دا گردوارا سکھاں دا گرو بابا نانک بابا فرید گنج شکر دے نال کٹھے سفر کر رہے تھے راہ وچ نا ایک ریگستان چ انسانی کھوپڑی نظر آئی حضرت بابا فرید رحمت اللہ علیہ انسانی کھوپڑی دے قریب بیٹھ کے روئی جا رہے بابا گرو نانک بھی رون لگ پہ تھے عرض کی تھی بابا جی کیوں رون دے ہو بابا فرید نے فرمایا نانک پتہ یہ کھوپڑی کی دیئے حضور کسی انسان دیئے آپ نے فرمایا یہ صدیاں پہلے کا بادشاہ دی بیٹی سی یہ کھوپڑی ایک شہزادی دی کھوپڑی ہے فرمایا ایک دینے دی نوکرانی نو تیار پہ کر دی سی سرمایا کبھی جبان دیا نوکرانی کھلے اکھ چب گئی انہیں اپنے باپ نو کہہ کے نوکرانی مروا دی تھی فرمایا آج پیارونا ویک پریندے دی اکھ وچ چنجا پہ مار دینے کدی اکھ چب گئی نوکرانی مروا دی تھی آج اکھ وچ پریندے چنجا مار دینے موڑن والا ہی کوئی نہیں آپ نے فرمایا ویخ کڈے گھاٹے دا سودا کر گئی ہے اللہ نے فرمایا ان الانسان لفی خسر اللہ نے ارشاد فرمایا یہ انسان جڑے گھاٹے چ لگے جا رہے اپنی نیک کمائیاں دے وچوں اللہ دیاں راہاں چ خرچ کرنے والے ایک گل میری یاد رکھے آج اللہ فرماتا گھاٹے دا سودا نہ کری اپنی اولاد دے پیٹ دے اندر کدھرے حرام دا لقمہ نہ ڈال دیں کدھرے گھاٹے دا سودا کر کے دنیا تو نہ ہو جاویں تے تو چاہنا تیرے واسطے کوئی قرآن پڑھ کے قبر چ بھیجدا رہے آ جائے اپنی اولاد واسطے کدھرے گھاٹے دا سودا نہ کر جاویں نہیں تے پوچھیو نہ کھلو جڑے قبراں چ لیٹے نے او بھی کڑیاں کھٹیاں بنا کے گئے او بھی بڑیاں جائیداداں بنا کے گئے اج لوکاں نوں یقین ہی نہیں میں مر جانا ہے قبرستان بھرے نے انہاں لوکاں دے نال اج جنہ دا حال پوچھن والا بھی کوئی نہیں نوجوانوں جڑے کھٹیاں بنائی جاندے حرام حلال دی تمیز نہیں کردے جڑے ویلے آخری ویلا آ جاندا ہے اس ویلے آکھدے نے میری اماں بلا لو میرے باپ نو بلا لو اس ویلے کہندے میرے یار نو بلا لو اوے حکیم تے ڈاکٹر لفظاں پھڑیاں رہ جاندے جدوں ڈاکٹر سر ہلاوندا ہے ماواں دیاں چیخ نکل جاندیاں نے اکھاں تاڑے لگ جاندیاں کدے ماں ول ویکھدا ہے اس ویلے کدے باپ ول ویکھدا ہے کدے ویراں تے کدے یاراں ول ویکھدا ہے میرے نبی نے فرمایا مرن والا انج ہوندا جویں ڈوبن والا ہوندا ہے جویں ڈوبن والا ہاتھ مار دے اج مینوں کوئی بچا لے مرن والا کدے ماں کدے باپ کدے یاراں ول ویکھدا ہے اج کوئی بچا لے اج کوئی بچا لے پر میاں صاحب فرماندے نے تو بیلی کہ سب جگ بیلی ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی جڑے ویلے روح نکل جاندی ہے سارے دو کھڑیاں روندے نے جڑے ویلے مہمان آ جاندے نے او کہندے نے جلدی جنازہ پڑھو اساں دور جانا ہے جڑے ویلے پھٹے تے لٹا لیندے تیری انگوٹھی بھی اتار لیندے تیری گھڑی بھی اتار لیندے تیرے قیمتی لباس نو کٹ کے اتاریا جاندا ہے تینوں غسل دے کے لٹھے دا چٹا سوٹ پہنا لیندے نے جنازہ پڑھ کے جڑے ویلے دفن دا ویلا آوندا ہے تینوں لاحد جڑا کے مٹی ڈال دے نے جڑے یار نو بہتا چوکھا پیار آندا ہے او مٹی بھی سارے تو پہلے ڈال دے جنوں بہتا پیار ہوے مٹی بہتی قبر تے پا کے جاندا ہے جدوں قبر بن جاندی ہے پھر بڑے بڑے پیار والے ٹر پیندے نے تے مڑ کے کہندے نے لے بلیا ہن اسی چلے تو جانے اگے تیرے عمل جانن ہن تو جانے تیرے اعمال جانن ہن تو جانے تیرا رب جانے ہر بے کڑی فرماندے نے لمبی بکی مٹی پا کے اے لمبی
ਮੁੜ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ